دعوت سخن دیتا ہوں قاری قرآن، بلبل قرآن، شیر پاکستان، شیر اسلام، میری مراد فضیلت الشیخ قاری محمد بنیامین عابد صاحب وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ قاری محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلندے، برا کہنا اینا ہستیاں نو، رکھ اپنا منہ تو بندے، تے آل صحاب تے اہل بیت نو جڑا کردہ یارو کنڈے، میں تا سو ورگی بس ایک کرساں او گندے گندے گندے۔ ترتیب دے اعتبار نال مولانا امانت الرحمن عثمانی صاحب پہلے تشریف لے کے آئے اور خطاب دا پہلا حق بھی رکھ دے سن۔ میں انہاں دا شکریہ ادا کرنا کہ انہاں اپنی واری جڑی ہے
وہ مینوں دے دیتی ہے تے تسی میرا شکریہ ادا کرو کہ میں اپنی واری انہاں نوں دے دیتی ہے۔ سبحان اللہ۔ اصل چ کل میں بڑا دور دا سفر کرنا ہے، جی وجہ تو میں انہاں کی گزارش کی تھی اور انہاں میری گزارش نو قبول کیتا، منظور کیتا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ پاک مولانا نو صحت والی، تندرستی والی، ایمان والی، عزت والی، غیرت والی، شرم والی، برم والی اور حیا والی لمبی زندگی عطا فرمائے۔ عمومی طور تے خاص کر اج کل یہ بات بڑی عام سنن اندر آندی ہوئی ہے۔ میں کسی گروہ کا بھی نام نہیں لینا کہ یہ اونا پھیلائی ہے، خرے کنہ پھیلائی ہے، جنہ پھیلائی انہوں نے پتہ ہی ہوئے گا، لیکن یہ بات بڑی عام ہوئی رہی ہے کہ جڑے اصحاب رسول سن وہ آل رسول نال بغض کردے سن، معاذ اللہ۔ یہ گل پھیلی ہوئی نا، پھیلائی کنہ نے؟ جنہ پھیلائی انہوں نے پتہ ہی ہو۔ بہرحال جنہ بھی پھیلائیے انہاں غلط پھیلائے۔ صحیح گل ہے کہ اصحاب رسول اور آل رسول جڑے نے وہ آپس اندر بغض نہیں سن کر دے بلکہ آپس اندر محبت کر دے سن۔ یہ جنیاں میں گلاں کر رہے ہیں تنوں سمجھ آ رہی ہے ماشاءاللہ؟ کیڑا کیڑا بندہ ہے جڑا تواڈے جو پنجابی سمجھ لیتا ہے؟ سارے سمجھ، ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ۔ میں تانوں سارے میں جو بول رہا وہ تانوں سمجھ آ رہی، اللہ جاندا ہے۔ میں تے ہی سمجھی کھلوتا سا بھی تانوں سمجھ نہیں آتی پی، تے میں تے سوچدا پیا سا بھی ہن انگلش بولنی پینی، تے چلو مہربانی گل نیڑے ہی مک گئی۔ یہ مطلب ہے بھی تانوں گل دی سمجھ آ رہی، تے جے تانوں گل دی سمجھ آندی ہے تے میں ہن ایک گل لگا کہن، پتہ نہیں تانوں سمجھ آندی کہ نہیں آندی، چیک کر لیں، کہو سبحان اللہ۔ تسی پنجابی ہو، واقعی پنجابی پتہ لگ گیا نہ، ہن مینوں یقین ہو گیا ہے میں تانوں سمجھ آ رہی، اونج مینوں بھی اج لگ پتا گیا ہے۔ اینج دے جلسے والے مینوں کدی نہیں ٹکرے جویں دے اج دے ٹکرے نے، کہو سبحان اللہ۔ کیا بات ہے، توجہ۔ وہ کسی شاعر نے آکھیا ہے، خاموش اے دل بری محفل میں چلانا نہیں اچھا، ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں سے۔ جنہوں ادب نہیں انہوں محبت دے معنی دا پتہ ہی نہیں، تے بے ادباں مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی۔ اگلے جملے دا تانوں پتہ ہے، جو ہوئی سو ہوئی۔ آج تسی ویکھو شعر کیویں جڑ دے، آج میں تقریر انج ہی کرنی ہے۔ سبحان اللہ۔ بہرحال کتھے سے پلا سبحان اللہ تسی سبحان اللہ۔ کیا بات، توجہ۔ میں گزارش کر رہے ہیں کہ اصحاب رسول تے آل رسول انہاں دوواں دے درمیان بغض نہیں سی،
بلکہ محبت سی. کی سی انہاں دوواں دے درمیان؟ محبت. یہ دلیل کی ہے؟ یہ دلیل قرآن پاک ہے. یہ دلیل کی قرآن پاک. قرآن پاک وچ لکھیا ہے کہ یہ آپس چ محبت کرتے سن. ہوں قرآن تو وڈی کتاب تے کوئی نہیں. سارے قرآن پاک نو منن والے بیٹھے نا ماشاءاللہ. 30 پارے والا مانتے ہو کہ 40 والا؟ چلو پھر تو لڑا ہی مکیا گیا. پھر تو گل سیدھی ہو گئی بالکل. جڑا 30 پارے والا قرآن پاک ہے او دے وچ دلیل ہے کہ اصحاب رسول تے آل رسول آپس وچ بغض نہیں سن بلکہ آپس وچ کی کرتے سن؟ محبت کرتے سن. وہ دلیل میں تمہیں اج یاد کروا دیں. نکے نکے بالاں نوں یاد کروا دینی تے اللہ دے فضل نال انج یاد کروا دینی ہے کہ اے صبح گلیاں چ پھردے بھی وہ دلیل پڑھن گے انشاءاللہ. انشاءاللہ تے تانوں بھی یاد کروانی وڈیاں نوں. تسی نوجوان ہو, تسی نصیب و لال دے دوڑے بڑے یاد کیتے ہیں تے قرآن بھی یاد کر لو تھوڑا جہا. کی خیال ہے؟ قرآن یاد کرو کیونکہ دوڑیاں کام نہیں آنا, قرآن نے کام آنا ہے. آنا ہے کہ نہیں آنا؟ جیڑا بال پیچھے بولے نا انہوں چوک کے اتنے بٹھا دے میرے لئے. میں انشاءاللہ سیدھا کر دیں گا. نالے پتروں میں تنوں ادب سکھانا ہے کہ وڈیاں دا ادب کیویں کریدا ہے, وڈیاں نال بولی دا کیویں. تنوں میں ادب بھی سکھانا ہے. اور سب تو وڈی ذات اللہ پاک دی ذات ہے. اللہ پاک دا نام ادب نہ لینا ہے کہ پتر سبحان اللہ انج نہیں کہنا. یہ اللہ پاک دی تعریف ہے. سبحان اللہ انج کر کے پڑھنا ہے کیونکہ ادب سب تو پہلی شے آ. اس واسطے جڑا ہوندا نا چلاواں جا سبحان اللہ کہنا یہ اچھا نہیں. سبحان اللہ کہنا دل نو تسکین واسطے. کوئی گل چنگی لگدی ہے, گل سمجھ آندی ہے, پھر بندہ کہندا سبحان اللہ. اے تو تے جڑا چاور نال کہنا وہ نہیں کہنا. کدی کسی نے آدھے ابو جی دا نام چاور نال لیا ہے؟ نہیں. تے جڑا پوری کائنات دا بادشاہ ہے, شہنشاہ ہے, او دا نام انج چاور نال نہیں پتر لئیدا, ادب نال لئیدا. میں تانوں ادب بھی سکھانا ہے انشاءاللہ. ذرا توجہ کرنا, غور کرنا. اصحاب رسول تے آل رسول آپس چ بغض نہیں بلکہ آپس وچ کی کرتے سن؟ محبت کرتے سن. کتنے لکھیا؟ قرآن چ لکھیا. وہ بس ایت میں تنوں اج یاد کرا کے جانی. بس اج میرا موضوع اتنا ہوئی ہے. میرے تو بعد انشاءاللہ شاندار گفتگو مولانا امانت الرحمان عثمانی صاحب کرن گے. سنو گے نا؟ کہو انشاءاللہ. میں تواڈے کولوں قسم چکان لگا. مولانا امانت الرحمان عثمانی صاحب دی تقریر پہلے 15 منٹ تساں بیٹھ کے سننی ہے. تانوں اللہ دی قسم پہلے 15 منٹاں دے وچ تواڈے چ کوئی بندہ اٹھے نا, اگوں اللہ دے فضل نال انہاں تانوں انج قابو کر لینا ہے, قرآن دی مٹھاس انج پا دینی ہے بھی اگلا پورا گھنٹہ تواڈا اٹھن نوں دل ہی نہیں کرنا انشاءاللہ. میں یقین اس واسطے تسی میں تقریر کیونکہ پہلے کردا پیا کیونکہ مینوں بار بار کہہ رہے سن بھی انہاں ٹر جانا ہے, انہاں ٹر جانا ہے, انہاں ٹر جانا ہے. تے میں بھائی انہاں نوں آکھیا بھی اج میں انہاں نوں جان نہیں دینا انشاءاللہ. تے میری کانڈ نہ لوایا جے, تہاڈی مہربانی. تے تسی مینوں پکا وعدہ دیو کہ تسی مولانا امانت الرحمان عثمانی صاحب دی گفتگو سنو گے. کہو انشاءاللہ. ایتھو میں جدو تقریر کر کے جاواں نا تے کوئی بندہ اٹھ کے میرے نال سلام ہی نہ لوے, بے ادبی بن جائے جے. کوئی رولا نہیں, سلام دی کوئی لوڑ. تسی آرام نہ بیٹھے رہنا تے میں چپ کر کے تو باہر نکلنا, پھر میں گڈی چ بیٹھ کے مگروں لتھاں گا چلا جاواں.
तुसी जनाब बहना है, तुहाडे चो किसी बंदे ने उठना नहीं, मौलाना दा बयान सुनना है, कहो इंशाअल्लाह। असहाबे रसूल ते आले रसूल आपस विच की करदे सन? बोलो मुहब्बत। किथे लिखिया है? बोलो। पढ़िए कुरान, फिर पढ़िए कुरान। सुनो, एक तन स्पीकर थले हो जाता हौली हौली। चलो बस ठीक, अल्लाह दे कर लो सन्नी ले आओ, टाइट कर। चलो माशाअल्लाह, अल्लाह दे फजल। हाँ जी, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद नबी पाक दा नाम आए, दरूद मोहब्बत नल, प्यार नल, ज़ौक़ नल, शौक़ नल, अदब नल पढ़ना ते सारियां पढ़ना जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि। तुहाडे सीने ठंड पावां तुहाडे सीने कि ना पावां? सुनो, मैया मीना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले, मैया मीना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले, गल मुकदरां दी की सुनावा, गल मुकदरां दी की सुनावा, आखे खलीमा मैं बारी जावा, आखे खलीमा मैं बारी जावा, सोना मुखड़ा ते सोनी चाले सारी दुनिया तो बेमिसाले। और सिद्दीक उमर दी शान सहाबा सिद्दीक उमर दी। साउंड वाला किथे बेटा? साउंड वाला चन्ना थोड़ी जी आवाज खोल मेरा चन्न, थोड़ी जी आवाज खोल। क्यों मौलवियों का ही जोर लवाई जाना है? थोड़े दी आवाज अल्लाह तेरा भला करे, नहीं सड़न लगा है, इन कुछ भी नहीं होने लगा। यदि आवाज खोल दरा ते जाग के बह दरा, बेदार होके बह ते जनाब आवाज सोहनी बना। मदीना साउंड अल्लाह तेरे साउंड बरकत पा दे। 2 डब्बे ने अल्लाह 4 कर दे, 4 डब्बे ने अल्लाह 8 कर दे, 8 ने अल्लाह 16 कर दे। इन्नियां दुआवां चज ना चला स्पीकर। तवज्जो, सीधे आ जाए। ये की करदा है? सेट कर, ची न कराए। तवज्जो, अल्लाह अल्लाह अल्लाह। सिद्दीक उमर शान सहाबा, सिद्दीक उमर दी क्या बातें, सिद्दीक उमर दी क्या बातें, मिलिया जिन्हां सोने दा साथ, मिलिया जिन्हां सोने दा साथ, सुध अज भी आका दे नाले सारी दुनिया तो बेमिसाले। मेरे घर तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है। फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लदीना माहू अशिद्दाउ अलल कुफ्फारि रुहमाउ बैनहुम तराहुम रुक्का सुज्जदन यब्तगूना फदलन मिनल्लाहि व रिज़वाना।
کیوں نہیں کرتے نعرہ تکبیر ایتھے شان صحابہ زندہ باد حضرت مولانا قاری بنیامین احمد صاحب اللہ اکبر پتر بولنا نہیں تہاڈی بڑی مہربانی میں چنگا تانوں ادب سکھان لگا بولنا نہیں پتر جنوں نیند آندی اٹھ کے باہر چلا جائے جنوں کو گل آندی وہ بھی باہر چلا جائے ایتھے بہ کے پتر نہیں بولنا جے تسی ہن بولے نا تو میں تہاڈے ابے نوں تہاڈی شکایت لا دے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد کون نے رسول اللہ واللہ دے رسول نے والذین معہو جڑے انہاں دے نال رہن والے نے او کون نے اشداء والکفار کافراں واسطے بڑے گرم نے رحماء بینہم اے جڑی گل میں تانوں یاد کرانی ہے رحماء بینہم اللہ سنیا ایتھے رولے پے پھردے نے ایتھے کہندے نے اصحاب رسول جڑے سن وہ آل رسول نو چنگا نہیں سن سمجھ دے آل رسول دیاں جائیداداں تے قبضے کر گئے آل رسول جڑے نے وہ کھا گئے معاذ اللہ آل رسول اصحاب رسول جڑے سن اصحاب رسول آل رسول نو ممدہ بول دے سن اللہ سنیا ساریاں گلاں سنن اندر آندیاں نے اسی اج تواڈے کولوں پوچھنا چاہنے ہاں اصحاب رسول دا آل رسول دا آپس اندر تعلق کیویں دا آپس اندر ملنا تے برتنا کیویں دا فرمایا رحماء بینہم آپس اندر محبت کرن والے رحماء بینہم آپس اندر پیار کرن والے رحماء بینہم ایک دوسرے دا درد بنڈن والے رحماء بینہم ایک دوسرے دے دکھ نو اپنا دکھ سمجھن والے رحماء بینہم ایک دوسرے دے غم نو اپنا غم سمجھن والے رحماء بینہم آپس اندر ہمدرد رحماء بینہم آپس اندر شیر و شکر رحماء بینہم آپس اندر خوشگوار ماحول والے رحماء بینہم ایک دوسرے دے ہمدردی کرن والے رحماء بینہم ایک دوسرے دے زخمات محبت دیاں پٹیاں کرن والے رحماء بینہم ایک دوسرے نو اپنی دعوتاں تے بلان والے رحماء بینہم ایک دوسرے دے رشتہ داریاں جڑن والے رحماء بینہم ایک دوسرے نو اپنی غمیاں تے خوشیاں تے اکٹھے کرن والے انج نہیں سمجھ آئی تے کہہ لینے آ رحماء بینہم شادی جناب علی المرتضی دیے خرچہ جناب عثمان نے کیتا ہے رحماء بینہم شادی جناب علی المرتضی دیے تے فاروق اعظم براتی بن کے آئے نے رحماء بینہم شادی جناب علی المرتضی دیے تے گواہ جناب صدیق اکبر بنے نے رحماء بینہم نے شادی جناب علی مرتضی دیے تے ولیمہ میرے پیغمبر دے صحابہ نے بنایا تے کھادا ہے رحماء بینہم انج نہیں سمجھ آئی تے کہہ لینے آ اور رحماء بینکم ابو بکر اور علی بھائی بھائی رحماء بینکم فاروق اور علی بھائی بھائی رحماء بینکم عثمان اور علی بھائی بھائی ہن بھائی بھائی تینوں بولنا پے گا تاکہ گل کلیئر ہو جائے پیغام محبت پھیل جائے فرمایا رحماء رحماء بینہم معاویہ اور علی معاویہ اور علی بھائی بھائی آپس وچ لڑن والے نہیں سن بلکہ آپس وچ کی کرن والے سن محبت کرن والے دلیل کتھی اللہ دے قرآن اندر کی آکھیا رحماء بینہم بولو رحماء بینہم اللہ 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 میں قربان جاما توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے ادب دا تقاضا ہے ورنہ میں کچھ ہون دے بارے ہور بھی گل کردا لیکن ادب دا تقاضا ہے میں چپ کر کے تقریر کردا پیا اللہ دے سپرد اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا ڈراؤ کائنات دے لوگ رحماء بینہم آپس اندر محبت کرن والے اے جملہ میں تانوں یاد کرانا ہے نکے نکے بچیاں نو میں جملہ پکوا کے جانا ہے بڑھیاں بابیاں نو جملہ یاد کروا کے جانا
میں جوانوں تانوں بھی یہ گل میں تانوں یاد کروانی ہے کیڑی گل رحماء بینہم پڑھو خا رحماء بینہم اللہ اللہ آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے اللہ اکبر اللہ میں قربان داواں سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا گیا سوال کیتا گیا علی جی نبی پاک دے صحابہ دے بارے تہاڈا کی خیال ہے اللہ دے پیغمبر دے صحاب دے بارے تہاڈا کی نظریہ ہے تے جناب علی المرتضیٰ فرماندے نے لوگو میں انہاں دے وچ رہندا رہیا ہاں میں زندگی انہاں دے اندر گزاری ہے میری زندگی دے شب و روز انہاں دے اندر گزرے نے علی جی پھر تسی کی نتیجہ کڈیا ہے جناب علی فرماندے نے میری زندگی دے شب و روز انہاں دے وچ گزرے نے میں اے نتیجہ کڈیا ہے جویں دے اللہ دے نبی دے صحاب سن انج دا دوجا مینوں نظر ہی کوئی نہیں آیا انج دا دوجا مینوں نظر ہی کوئی نہیں آیا پتہ لگا جناب علی پاک دے دل اندر محبت نبی پاک دے صحابہ دیئے اللہ پھر جوڑ انج جڑ گیا نا علی المرتضیٰ دی زبان نبی پاک دے صحابہ دی شان اللہ تے قرآن دا دعویٰ سچا ہو گیا رحماء تسی تے بولو یا رحماء بینہم اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات سی وقار غور کر دے جانا دراؤ اللہ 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 پاک میرے ازمائش ہے اس ازمائش اندر میں نو کامیابی عطا فرما دے اللہ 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 توجہ کرنا حضرات سی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اکثر فرمایا کر دے سن کائنات دے لوگو دنیا والے ہو اللہ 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 لوگ سمجھتے نے علی سب تو بہادر ہے لیکن علی اپنے آپ نو بہادر نہیں محالا کہ علی پاک تو بہادر کون ہے علی جی دلیر علی علی جی جرت مند علی علی جی غیرت مند علی علی جی بہادر علی علی جی سخی علی علی جی شیر جلی علی علی جی فاتح خیبر علی علی جی حیدر کرار علی علی جی میرے پیغمبر دے پیارے علی علی جی امامدار علی علی جی مومنہ دے دل دی بہار علی علی بڑا بہادر ہے اتنا بہادر ہے سیدنا حضرت علی المرتضیٰ دا مقابلہ کرنے واسطے مرحبا آیا اور آ کے مقابلہ کرنے لگا تے کہندا علی تو میرے مقابلے جو چلا جاؤ جناب علی فرماندے نے میں تینوں کہنا تو چلا جاؤ وہ کہندا جے میں جاواں گا تے مینوں میرے علاقے دیاں بیویاں تانا مارن گیاں تے جناب علی فرماندے نے جے میں واپس جاواں گا مینوں جنت دیاں اڑا تانا مارن گیاں اللہ ایڈے بہادر جناب علی المرتضیٰ مینوں سمجھ کے منکر ہے دردا کیوں ہن میں تو واکھے آ بہ جا میرے کول سجن تینوں دساں میں اج حق سن غور دے نال تو گل میری سدا یاد تینوں رکھے او جڑا حب علی دا منکر ہے شالا ربے نہ اودا ککھے اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بہادر بڑے سن لیکن پھر بھی آپ فرماندے نے لوگو تسی مینوں بہادر سمجھ دے ہو تے میں ابو بکر صدیق نو بہادر سمجھنا وا علی جی وجہ کی ہے فرمایا جدو اللہ دے پیغمبر نے ابتداءً دین اسلام دی دعوت دا تبلیغ دا آغاز کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے دین دی تبلیغ کر دے سن مکے دے لوگ
لوگ نبی پاک نو پتھر ماریا کردے سن ڈر دا کوئی بندہ مکے والیاں دے کافراں دے سامنے نہیں سی جایا کردا واحد صدیق سی جڑا کہ بڑھ کے نبی پاک دا دفاع کریا کردا اللہ دے پیغمبر دا دفاع کریا کردا اس واسطے کائنات دے لوگوں میں علی کہہ رہا ہاں لوگ کی سمجھدے نے علی بہادر علی سمجھدا ہے صدیق بہادر اللہ اکبر پھر جوڑ کی جڑ گیا نا جناب علی المرتضی دی زبان صدیق اکبر دی شان تے قرآن دی آیت ذرا تسی بھی پڑھ کے سناؤ ہاں ذرا بچیوں تسی بھی سناؤ بڑے تسی بھی سناؤ بینہم اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا دراؤ غور کر دے جانا جدو سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شہادت ہو گئی آپ دنیا تو چلے گئے آپ دا جسد پاک پیا ہویا ہے نا حضرت ابن عباس فرماتے ہیں ایک بندہ آیا نے آ کے میرے کندھے تے ہاتھ رکھ لیا تے میرے کندھے تے ہاتھ رکھ کے کی زبان چو کہندا ہے عمر میں اللہ دے نبی دی زبان چو کئی دفعہ سنیا ہے نبی پاک فرمایا کر دسن میں ابو بکر عمر آئے میں ابو بکر عمر گئے میں ابو بکر عمر نے کھانا کھادا میں ابو بکر عمر نے پانی پیتا میں ابو بکر عمر نے سفر کیتا یعنی اللہ دے پیغمبر اپنے جملیاں دے اندر جناب عمر نو جوڑیا کر دے سن کہ او جڑا بندہ میرے کندھے تے ہاتھ رکھن والا کہندا ہے اے عمر میرا یقین ہے جویں اللہ دے نبی اپنے جملیاں دے اندر تانوں ملا دے سن اج تسی شہادت دے مرتبے تے فیض ہو گئے ہو اج اللہ تانوں نبی پاک نال ملا دے گا حضرت ابن عباس فرماتے نے میں بڑا راضی ہویا ایڈیاں سونیاں گلاں کرن والا کیڑا بندہ ہے فرماتے نے جو پیچھے مڑ کے ویکھیا تے او دا نام علی المرتضی ہے اللہ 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 میں قربان جاواں پھر جوڑ کیویں جڑیا علی المرتضی دی زبان جناب فاروق اعظم دی شان اللہ تے قرآن دی ہے تو ثابت ہو ذرا سارے پڑھنی ایک دا دور لا کے پڑھنی ہے تہاڈے کولوں تبرہ نہیں کروا رہا تہاڈے کولوں جناب نام تام نہیں کروا رہا او ہور نے جڑے آل رسول دے نام تے لوکاں نو سج کے تے تبرے دی دعوت دیندے نے ہم نہیں دیتے اور میں تے تانوں مسجد بلا کے قرآن نہیں بلا کے قرآن سنا رہا تے قرآن پڑھا رہا ذرا سارے بولو اپنا رحماؤ بینہم اللہ اکبر اللہ میں قربان جاواں میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے سن تے اہل بیت بھی کر بے لدمیو نام دا بر دے سن تے اہل بیت بھی کر بے لدمیو نام دا بر دے سن انہاں وچکار رہندا سی انہاں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرت امام زین العابدین جن کا اصل نام علی ہے یعنی علی بن حسین بن علی جنہیں اہل تشیع بیمار کربلا بھی کہتے ہیں حضرت امام زین العابدین رحمہ اللہ آپ کو کسی بندے نے پوچھیا امام جی دسو نا اللہ دے پیغمبر دے ہاں حضرت ابوبکر صدیق دا تے جناب فاروق اعظم دا مقام کتنا ہے حضرت صدیق دا مقام حضرت فاروق اعظم دا مقام کتنا ہے
تے حضرت امام زین العابدین نبی پاک دی قبر مبارک کول چلے گئے تے قبر دے کول جا کے دوواں یاراں دیاں قبراں ول اشارہ کر کے فرماندے نے جنہ اج مقام اے نہیں ادو مقام سی، یعنی اج بھی نال نے ادو بھی نال سن، اج بھی کٹھے نے ادو بھی کٹھے سن۔ یہ کون کہہ رہے ہیں؟ حضرت امام زین العابدین یعنی بیمار کربلا کہہ رہے ہیں۔ پھر جوڑ کیویں جڑے گا؟ امام زین العابدین دی زبان صدیق عمر دی شان سارے بولنا سنگنا نہیں، ہر بندے نے بولنا، جڑا جڑا قرآن نو ماندا بولے، باقی بے شک نہ بولے۔ رحماؤ بینہم رحماؤ بینہم۔ حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ آپ سے پوچھا گیا حضرت امام محمد باقر کون ہے؟ یہ سیدنا حضرت امام زین العابدین کے بیٹے ہیں، ان کا نام محمد ہے، ان کا لقب باقر ہے، انہیں امام باقر رحمہ اللہ کے نام سے یاد کیا جاتا ہے۔ اللہ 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 میں قربان جاواں۔ حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ جڑے نے انہاں کول کسی بندے نے سوال کیتا، اچھا جی ایک گل دسو، تلوار نو آراستہ کرنا جائز ہے کہ نہیں جائز ہے؟ یعنی تلوار نو سونا بنانا جائز ہے کہ نہیں جائز ہے؟ تلوار اتے پھول بوٹے لانے جائز نے کہ نہیں جائز نے؟ اللہ اکبر اللہ۔ تے سیدنا حضرت امام محمد باقر فرماندے نے بالکل جائز ہے، بالکل جائز ہے۔ وہ کہندا جی دلیل کی ہے؟ آپ فرماندے نے صدیق اکبر نے بھی انج کیتا سی، حضرت صدیق نے بھی انج کیتا سی۔ وہ کہندا جی تسی صدیق کہہ رہے ہو، تسی کہہ رہے ہو؟ حضرت امام محمد باقر اٹھ کے کھڑے ہو گئے، آسمان وال منہ کر کے فرماندے نے ہوا صدیق ہوا صدیق ہوا صدیق۔ میرے کولو پوچھن والیا ہوئے میں تانوں ادب منڈے ہو اور میں تانوں ادب نہیں سکھا سکدا، میں سمجھ گیا بھی میں نہیں سکھا سکدا، میرے وسو تسی باہر جے کھڑے تسی کتھوں ادب سیکھنا ہے؟ اللہ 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 توجہ کرنا، میں تے پائی آدھا ٹائم پورا کردا پیا، آل رسول دی نوکری کردا پیا، اللہ دا قرآن تانوں سناندا پیا، آپ دے اُتے آئی ازمائش نو پورا کردا پیا۔ اللہ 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 توجہ کرنا، حضرات تیزی وقار غور کرنا دراؤ، میں جناب باتاں دا ذکر پیا کرنا وا۔ آپ نے 3 دفعہ اپنی زبان تو ارشاد فرمایا او میرے کول پوچھن والیا تو مینوں کہنا تسی صدیق کہندے ہو، میں 3 باری کہہ رہا وا او صدیق نے، او صدیق نے، او صدیق نے۔ آپ نے 3 دفعہ اپنی زبان تو جناب صدیق دے بارے آکھیا، پھر جوڑ کیویں جڑ گیا؟ حضرت امام محمد باقر دی زبان جناب صدیق دی شان، بڑے بڑے بولو بچیاں دی خیر، رحماؤ بینہم۔ اللہ اکبر۔ تسی کہو گے یہ تے ساری آل رسول بیان کر دے پینے اصحاب رسول دی شان، پنا اصحاب رسول نے بھی کیتی ہے، ہاں ہاں اصحاب رسول نے بھی کیتی ہے۔ ہن آپا ورکی دا دوسرا پاسا کر لینے، ہن آپا کیسٹ دی دوسری سائڈ لا لینے، ہن پلا کیے؟ ہن صحاب رسول دی زبان، آل رسول دی شان، توجہ کرنا دراؤ۔ فرمایا رحماؤ بینہم، آپس اندر پیار کرن والے، محبت کرن والے۔ اللہ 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 میں قربان جاواں۔ سیدنا حضرت سید بخاری میں آندا ہے سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کردے سن لوگوں مینوں اللہ دی قسم میں صدیق نو اپنے رشتہ دار اڈے پیارے نہیں لگ دے جنہیں نبی پاک دے رشتہ دار پیارے لگ دے نے۔ مینوں اپنی آل اڈی چنگی نہیں لگ دی جنہیں اللہ دے نبی دی آل چنگی لگ دی گے۔ میں اپنی آل دا اتنا خیال نہیں کردا جتنا اللہ دے نبی دی آل دا خیال کرنا وا۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں۔ تے ایتھے پھر جوڑ کیویں جڑیا؟
جناب صدیق دی زبان آل رسول دی شان تے قرآن دی آیت پڑھو رحماء بینہم اللہ اکبر اللہ میں قربان اے بھی روایت بخاری اندر آندی ہے سیدنا حضرت صدیق اکبر تے جناب علی المرتضی رضی اللہ تعالی کٹھے نماز پڑھ کے نکلے نے مسجد نبی وچوں باہر کہ جناب حسن کھیڑ دے نظر آئے حضرت حسن رضی اللہ تعالیٰ کھیڑتے نظر آئے آپ نے اگے بد کے جناب حسن نو چک لیا اور چک کے جناب سینے دینا لگایا اور زبان چو فرما دینے بیا بی حسن حسن میں صدیق دا بابا تیرے تو قربان ہو جائے صدیق میرا بابا تیرے تو قربان ہو جائے دیکھے فرمایا شبیہم بنبیین ولیس شبیہم بعلیین علی جی آجڑا تواڈا بیٹا حسن نا اے دی شکل تواڈے نال نہیں رل دی اے دی شکل آمنہ دے در یتیم نال رل دی اے دا چہرہ تے اللہ دے پیغمبر نال ملدا ہے اللہ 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 او کیا حسن و حسین دیاں شانہ او سارا جگ ہے جس دا پروانہ او کیا حسن و حسین دیاں شانہ او سارا جگ ہے جس دا پروانہ سخراب دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تو وارے نے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باپتان دا ذکر پیا کرنا درا محبت نار پیار نار سن دے چلے جانا سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جدو خلیفۃ المسلمین بنے او جناب امیر المومنین بنے تے آپ نے نام مدینے دے بچیاں دے اندر جبے تقسیم نو آپا کمیز آدھنے مکے دے بچیاں دے اندر چوگے تقسیم کیتے جبے تقسیم کیتے دیکھو دو بچے آ گئے دو جوان آ گئے حضرت حسن آ گئے تے حضرت حسین آ گئے آپ کدی انہاں جبیاں وال ویکھ دے نے انہاں لباس وال ویکھ دے نے تے کدی انہاں شہزادیاں وال ویکھ دے نے تے پھر فرمایا لوکو اے جبے جنت دے شہزادیاں دے لائق دے کوئی نہیں آپ نے کوڑے تے ایک بندے نوں بٹھایا انہوں یمن اندر بھیجیا وہ یمن اندر دو خوبصورت بہترین اعلیٰ قسم دے جوڑے لے کر کے آیا آپ نے جنت دے شہزادیاں نوں پکڑائے فرمایا حسن و حسین پہن کر کے آؤ جناب دے حسن نے بھی پہن لیا کرتا جناب دے حسین نے بھی پہن لیا کرتا تے پہن کر کے جدو جناب بنج کر کے نکلے نے باہر تے سیدنا حضرت عمر بے کے مسکرا پہ اور فرما دینے آلہ آنا تابت نفسی ان دوما شہزادیاں نو ویکھ کے میں عمر دا سینہ ٹھنڈا ہو گیا ہے میرے سینے دے اندر ٹھنڈ پہ گئی ہے میرے سینے وچ سکون آ گیا ہے میں جنت دے شہزادے ویکھ لینے اللہ اکبر اللہ پھر کیویں جوڑ بنیا جناب فاروق اعظم دی زبان حسن و حسین دی بولو حسن و حسین دی شان تے قرآن دی ایت بھی ذرا محبت نہ پڑھیا جے رحماء بینہم لوگ تانوں بڑیاں گلاں کرنگے لوگ تواڈے سامنے بڑیاں کہانیاں سنانگے کدی جنگ جمل دا حوالہ دے دینگے کدی جنگ صفین دا حوالہ دے دینگے کدی باغ فدق دا حوالہ دے دینگے لوگ تواڈے دماغاں نوں خراب کرن واسطے بڑیاں گلاں کرنگے او جدو ساریاں گلاں کر کے چپ کر جان تے تسی کوئی عہد دا جملہ پڑھنا رحماء بینہم انہوں کہنا ہے میں نہیں جاندا تاریخ وچ کی لکھے آئے میں نہیں جاندا مورخاں کی لکھے آئے میں تے جاننا وا رب دے قرآن نے آکھیا رحماء بینہم اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ دا دورے تے مدینے وچ بارش نہیں ہوندی پئی قحط پہ گیا لوگ اکٹھے ہو کے حضرت عمر کو آئے عمر جی بارش نہیں ہوندی پئی کی کریے
فرمایا نبی پاک دے چچے نو بلاؤ اللہ دے نبی دے چچے نو بلا کے آؤ تے بار میدان اندر حضرت عمر نے دعا واپتے ہاتھ چک لے ہے دعا سنیں حضرت عمر ہاتھ چک کے دعا میں مفہوم بیان کر رہا ہوں عربی کا مفہوم سیدنا حضرت فاروق اعظم ہاتھ چک کے دعا کر دینے اور فرما دینے اللہ سونیا اگے نبی پاک رسالت و سلام ساڈے درمیان ہوندے سن تے اسی جناب انہاں نو کیا کر دے سان او دعا کریا کر دے سن تسی بارش نازل کر دیندے سو ہن اللہ دے محبوب پیغمبر تے تواڈے کول آ گئے اسی اج اللہ دے نبی دے چچے نو نال لے کر کے آئے ہاں اللہ سونیا رحمت دی بارش نازل کر دے لکھیا اے کتاب اندر حضرت عمر دے ہاتھ واپس لوٹن تو پہلا اللہ پاک نے بارش نازل کر دیتی ہے انج کہہ لو نبی پاک دے چچے دا حیا آسمانہ والے رب نے بھی کر لیا جناب عمر نے بھی کر لیا اللہ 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 پھر جوڑ کے میں جڑیا فاروق اعظم دی زبان نبی پاک دے چچے دی پاک دے چچے دی شان ذرا بولو خاں قرآن پاک دا جملہ رحماؤ بینہم رحماؤ جاندے جاندے تے سونا ذرا پچھی بولو خاں رحماؤ بینہم اللہ اکبر آخری حدیث سنو گل مکائیے سیدہ فاطمہ اپنا وعدہ یاد ہے تو انہوں کے نہیں یاد ہے نا مولانا امان الرحمان عثمانی صاحب دا بیان تسی سننا ہے تسی اللہ نے وعدہ کیتا ہے کسے بندے نے اٹھنا نہیں بالکل آرام نہ بیٹھنا ادھر آخری حدیث سن لو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں کولوں پوچھیا گیا سوال کیتا گیا ماں جی اے تسی جو اللہ دے نبی دی بیوی ہو تسی دسو خپنا نبی پاک وانگو ٹرنا نبی پاک وانگو اشارے کرنا نبی پاک وانگو بہنا نبی پاک وانگو گفتگو کرنا اے توانوں کیدے وچ نظر آیا ہے سیدہ فاطمہ الزہرا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ دے نبی دی طرح ٹرنا بیٹھنا بولنا چلنا میں نظر آیا ہے تے فاطمہ وچ نظر آیا ہے فاطمہ ہونج ٹر دیئے میں قربان جاواں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اما فرما دیاں نے جو ٹر دیاں نے جویں اللہ دے نبی ٹریا کر دے سن ان جو بیٹھیاں نے جویں اللہ دے نبی بیٹھیا کر دے سن ان جو گفتگو کر دیاں نے جویں اللہ دے نبی گفتگو کریا کر دے سن اور کائنات دے لوگوں نبی کریم علیہ الصلوۃ والسلام میرے محبوب پیغمبر دے بار سیدہ عائشہ روایت کرنے والیاں نے نا عائشہ فرماندیاں نے جدو اللہ دے محبوب پیغمبر آخری ایام اندر نے تے آپ نے سیدہ فاطمہ نو بلایا کان اندر کو گل کیتی تے سیدہ فاطمہ رون لگ پئیاں پھر کان اندر گل کی تھی سیدہ فاطمہ مسکران لگ پئیاں تے بعد اندر میں پوچھیا جناب فاطمہ دے کولو میں شاید سیدھی راویاں نے فرماندیاں نے میں پوچھیا جناب فاطمہ کولو فاطمہ دسنا اللہ دے نبی نے پہلے گل کیتی تسی مسکرا پئیاں پھر پہلے گل کیتی تسی رو پئیاں پھر گل کیتی تسی مسکرا پئیاں دی وجہ کیا ہے تے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نو ماں فاطمہ عرض کر دیاں نے امی جی پہلے نبی پاک نے میرے کان اندر آکھیا فاطمہ میرے تیرے دنیا تو جدائی دا وقت آ گیا ہے تے پھر نبی پاک علیہ السلام نے فرمایا فاطمہ غم نہ کر میرے جان تو بعد تو میں نے سب تو پہلے آ کے ملے گی اور اس حدیث دی راویہ بھی سیدہ عائشہ نے کہ نبی پاک نے فرمایا فاطمہ دو سیدۃ النساء اہل الجنہ ماں عائشہ فرما دیا نے میرے نبی نے فرمایا ہے اللہ پاک نے جنت دیاں عورتاں دی سردار بنایا ہے تے فاطمہ نو بنایا ہے اللہ اللہ پھر جوڑ کے میں جڑیا ماں عائشہ صدیقہ دی زبان تے سیدہ فاطمہ دی شان سارے ایک وری بول کے کہہ دو میں تواڈے کول اجازت لین لگا رحماؤ یاسین اسلامک سینٹر اے ریکارڈنگ کر رہے ہیں
ਇਹਨਾਂ ਕੋਲ ਅੱਜ ਦੀ ਤਕਰੀਰ ਮਿਲ ਜਾਏ। سارے بھائی بیٹھنا